ساڈا دیس پنجاب دیکھ رہے دوستو، السلام علیکم۔ جیویں کہ تسیں جاندے او، چڑھدے پنجاب توں بہت ساریاں سکھ سنگتاں بابا جی گرو نانک دے گرپورب دے اتے پاکستان پہنچ رہیاں۔ اس جتھے دے وچ اک چھوٹی جیہی بچی، بڑی پیاری بیٹی اج ساڈے نال موجود اے۔ اج اوہدے نال گل بات کردے آں کہ اوہ پاکستان آؤن تے اوہناں دا کیویں دل کیتا تے اوہ کنی کو خوش آ پاکستان آ کے، تے اوہناں دے کی کی ارادے نیں، کتھے کتھے اوہناں نے شاپنگ کرنی اے، کیہڑیاں کیہڑیاں سہیلیاں نوں اوہناں نے جا کے دسنا، کتھے کتھے اوہنے گھمنا، ساری گل بات اوہدے نال کردے آں۔ بیٹا جی، کی حال چال آ؟ بہت ودھیا۔ کی نام تہاڈا؟ منت۔ منت؟ ہاں جی۔ تے کتھوں آئے او؟ پانی پت توں۔ پانی پت توں۔ تے کنے کو دن ہو گئے گھروں تریاں؟ اک ہی دن ہویا۔ اک ہی دن ہویا؟ ہاں جی۔ تے فیر کیسا لگ رہیا پاکستان پہنچ کے؟ بہت ودھیا۔ ہنے ہی پہنچے آں، ہنے ہی بہت اچھی وائبز آ رہیاں نیں۔ اچھا۔ یا۔ جدوں بارڈر کراس کیتا تے کوئی دل دی دھڑکن تیز تاں نہیں ہوئی؟ ایکسائٹمنٹ تھی۔ ہاں جی، ایکسائٹمنٹ تے فیر بندی اے نا۔ ہاں جی۔ ہاں جی، ہاں جی۔ تے کیہنے تہانوں پروگرام بنا کے دتا وی چلیے پاکستان؟ میری موم تے ڈیڈ۔ اچھا، کنے پرسن آئے تسیں؟ میں تن، اسیں تن جنے آں، میرے مما جی، پاپا جی تے میں۔ تے بھائی نہیں آئے نال؟ نہیں، میرے بردر کینیڈا نیں۔ اچھا، بردر کینیڈا نیں۔ ہاں جی۔ تے اوہناں نوں وی کہنا سی وی آ جاؤ۔ No, he was too busy. ہاں جی؟ بہت بزی سن اوہ۔ اچھا، اوہ باہر بزی سی۔ نیکسٹ ٹائم جدوں آؤ گے، بردر نوں نال لے کے آؤنا۔ ہاں جی، بالکل۔ میں پہلاں وی دو واری آئی ہوئی آں کرتارپور صاحب کوریڈور۔ اچھا، کیا بات آ۔ فیر بابے گرو نانک نے اپنے کول وی بلا لیا۔ ہاں جی۔ ایہہ میرا فرسٹ ٹائم ویزا لگیا اے، پلگرم ویزا، تے میں اج بہت خوش آں۔ 15 دن اسیں ایتھے رہواں گے تے بہت مزہ آئے گا۔ تے سہیلیاں نے دسیا فیر تسیں سہیلیاں نوں وی میں جا رہی آں پاکستان؟ یس۔ تے کی کہندیاں سی؟ کئی لوگ مطلب تھے، منت تو پاکستان جا رہی ہے، they were too excited. اور کئی وہ تھے کہ بھئی حیران ہوندے سی کہ میں پاکستان جا رہی ہاں۔ تے بہت سارے ایموشنز تھے۔ ہاں جی۔ جدوں تسیں بارڈر کراس کر رہیا سی، جیہڑے ساڈے پاکستانی فیمیل رینجرز دیاں لڑکیاں یا تہانوں ویلکم کرن والے کجھ لوک اوتھے موجود سی، اوہناں دا بیہیویئر تہانوں کنج دا لگا؟ انہوں نے مینوں بہت سپیشل فیل کرایا، بیکاز میں بہت چھوٹی سی لگدی ہوں۔ ویسے آپ کی ایج کتنی ہے؟ میری 16۔ 16؟ یا۔ تو آپ ایج سے چھوٹی چھوٹی لگتی ہو، کیا بات ہے؟ دیکھنے میں تو آپ 10-12 سال کی لگتی ہو۔ ہاں جی۔ کیا ہوا؟ کچھ نہیں، ویسے ہی۔ کھاتی پیتی کم ہو؟ یا۔ سکول جاندے او؟ ہاں جی، سکول جانی آں۔ کیہڑی کلاس چ پڑھدے او؟ 12تھ۔ اچھا، ماشاءاللہ۔ ایہہ میرا لاسٹ ایئر اے سکول دا۔ ہاں جی۔ تے اس توں اگے کی پروگرام اے، کی ارادے نیں؟ کالج لائف انجوائے کراں گے تے اپنی کیریئر تے فوکس کراں گے۔ کی ڈاکٹر بننا چاہندے او، کی کرنا چاہندے او؟ No, I have opted humanities. اچھا۔ تے لا وغیرہ کراں گی۔ اچھا، وکیل بننا چاہندے او؟ ہاں۔ ہیں؟ تے فیر لاہور وی گھمنا؟ ہاں جی، لاہور گھومنے کے لیے بہت ایکسائٹڈ۔ کہتے ہیں جنہوں نے لاہور نہیں ویکھیا، اوہنے کچھ نہیں ویکھیا۔ ہاں جی، اوہ جمیا ہی نہیں اے۔ یا۔ ایہدا مطلب تسیں گرپورب وی مناؤن آئے او تے نال لاہور وی گھمن آئے او تاکہ اسیں جم لئیے، جمن وی آئے او۔ ہاں جی۔ ہاں، تے کہندے جیہنے لاہور نہیں ویکھیا، اوہ جمیا نہیں اے۔ ہاں جی۔ تے ننکانہ صاحب وی جانا جے؟ ہاں جی، اسیں ہنے ننکانہ صاحب وی ترن لگے آں۔ ہاں جی۔ تے جدوں تسیں واپس جاؤ گے، اپنی جیہڑیاں تہاڈیاں کولیگز نیں، سہیلیاں نیں، اوہناں نوں کی دسو گے اسیں پاکستان گئے سی، اوتھوں دے لوک سانوں کنج لگے؟ ایتھے دے لوک بہت ودھیا نیں، ساڈا بہت دلوں سواگت کردے نیں تے بہت پیار دیندے نیں سانوں، تے سانوں بہت سپیشل فیل ہوندا اے۔ تے کس طرح the welcome ہویا تہاڈا، ایہہ دسو؟ پھلاں دے ہار دے نال ساڈا سواگت ہویا تے میں بڑی خوش آں اج۔ Thank you. تے تسیں کدی سوچیا سی وی میں پاکستان جاواں تے میرا پھلاں نال استقبال ہوئے گا؟ نہیں، میں کدی نہیں سوچیا سی۔ ایہہ جسٹ اک سپنا سی جو میرا پورا ہویا اج۔ چلو جی، اللہ کرے تسیں بار بار آؤ اور اسیں تہاڈا بار بار انٹرویو کردے رہیے۔ Thank you. Thank you. جی، شکریہ۔